سلطان سلیمان القانونی، جنہاں نوں سلیمان دا میگنیفیسنٹ آکھیا جاندا ہے، انہاں دے دور وچ کیڑے بڑے ودھ گئے۔ ایہہ جیویں اج کل ساڈے کول کیڑے ودھے نیں، تسی ویہندے ہو نا، جیہڑے شہر دے بندے نیں انہاں نوں پتہ ہونا ہے کہ رات نوں کیڑے بہت زیادہ ہوندے۔ تو کیڑے بہت ودھ گئے۔ تو اس وقت دے بادشاہ مصیبت دے وقت علماء نال رجوع کردے ہے، علماء نوں جیلاں چ بند نہ کردے کہ مصیبت ہے تے علماء ول رجوع کرو گے، دی وجہ کی؟ اس نے پچھیا عالم دین توں کہ کی وجہ ہے کہ کیڑے بڑھ گئے؟ تو حضرت نے جواب ارشاد فرمایا کہ بادشاہ سلامت، تساں کوئی بے انصافی کیتی ہے، انصاف کرنا شروع کر دیو تے کیڑے اپنی تھاں تے واپس چلے جان گے۔ انصاف شروع کر دیو، ایہہ اللہ دی مخلوق اپنی جگہ تے چلی جائے گی۔ جدوں بے انصافی ہوندی ہے تے ہر چیز ہل جاندی ہے، سارا سسٹم تے سارا نظام تہہ و بالا ہو جاندا، کیونکہ بے انصافی ہو رہی ہے۔ میرے دوستو، میرے عزیزو، ایہہ اس بادشاہ دی گل کر رہیا جیہڑا ایڈا انصاف پسند بادشاہ سی، سلطان سلیمان، جس نے مرن لگیاں وصیت کیتی کہ آہ صندوق میری قبر چ رکھیا جے۔ اک صندوق اس دتا گھر والے۔ اوہ جس وقت دفن کرن لگے تو ظاہر ہے فیر اوتھے علماء دفن دے وقت موجود ہوندے نیں۔ اوہ عالم دین نے ویکھیا بھئی ایہہ اک صندوق ہے۔ انہاں آکھیا بھئی میت نال کوئی ایسی چیز جیہڑی سونے چاندی یا دولت دے زمرے چ آندی ہووے، اوہ رکھنی منع ہے۔ تو اس نوں کھولیا جائے۔ جدوں کھولیا گیا تو اوہ صندوق فتویاں نال بھریا ہویا سی اور اس دے اُتے بادشاہ دا لکھیا ہویا خط سی اپنا، اپنے ہتھاں نال کہ یا اللہ، میں کوئی فیصلہ کرن لگیا وی صرف اپنی عقل نوں دخل نہیں دتا۔ میریا ربا، میں فیصلہ کرن لگیاں علماء توں فتویٰ لیا کہ میں ایہہ حکومتی کم کرن لگا، جائز ہے کہ نہیں جائز۔ جیہدا فتویٰ مینوں ملیا ہے، میرے اللہ، میں اوہی کم کیتا ہے۔ میں تیرے دین دے علماء دی تکریم کیتی ہے، انہاں توں ہٹ کے کوئی فیصلہ نہیں کیتا۔ میں اوہ سارے فیصلے جیہڑے کیتے نیں، انہاں فیصلیاں دے فتاویٰ جات لے کے قبر چ آ گیا، تاکہ حساب دے وقت تیرے اگے پیش کر سکاں۔ اللہ نے مسلماناں نوں ایسے حکمران وی عطا فرمائے۔